حوا دی دھی نوں آدم زادے گزرن دا راہ نہیں دیندے۔ حوا دی دھی نوں آدم زادے گزرن دا راہ نہیں دیندے۔ بندے غیرت مند بے غیرتاں دے کیوں گل وچ پھاہ نہیں دیندے؟ تے نقاش شیطان دے بیلی سارے کیوں کرن حیا نہیں دیندے؟ 60 کنجراں تے 10 لکھ چھڈدے نیں، منگتے نوں 10 نہیں دیندے۔ ہک دوہڑا پڑھواں، دوہڑا، سارے صاحبان توجہ فرماؤ۔ بس رب الطاف شاہ بھرم بنایا اے، اسی کتے کوئی غالب میر آئے۔ ساڈا وسدیاں نال وسیرا نہیں، اسی اجڑیاں دی جاگیر آئے۔ داؤد واس والا صاحب، ساڈا وسدیاں نال وسیرا نہیں، اسی اجڑیاں دی جاگیر آئے۔ جنہاں ونڈیا اے فیض دا دسیا نہیں، اسی او گمنام فقیر آئے۔ ہک توں ہی نہیں منیا کے فرق اے، انج سہ جے ملک دے پیر آئے۔ ہک توں ہی نہیں منیا کے فرق اے، انج سہ جے ملک دے پیر آئے۔ ساڈی قدر الطاف جہان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام آئے۔ اسی ملک دے خاص پراہنے آئے، تیرے واسطے بیلیا عام آئے۔ دل باغی دی مجبوری ہوئی، آ ویندے کرن سلام آئے۔ ویسے یار انا دے معاملے وچ اسی آ بڑے بدنام آئے۔ ساڈی ڈھل گئی عمر تے شینہہ بنیا ایں۔ میری جوہ دیا نویاں سائیاں، میری ڈیگر نال دوپہر تیرے ودے کردن بے تکیائیاں۔ توں قدر الطاف دی کی جانے، تیرے مگر جو ہین خدائیاں۔ توں قدر الطاف دی کی جانے، تیرے مگر جو ہین خدائیاں۔ سانوں جیندیاں گین اچ رکھیا کر، پچھوں یار کریں دلائیاں۔ ملک زیر شاریا، بابا ڈیرہ، ضلع گجرات۔ گجرات آلیا، بس رب الطاف چا بھرم بنایا اے، اسی کتے کوئی غالب میر آئے۔ ساڈا وسدیاں نال وسیرا نہیں، اسی اجڑیاں دی جاگیر آئے۔ جنہاں ونڈیا اے فیض دا دسیا نہیں، اسی او گمنام فقیر آئے۔ ہک توں ہی نہیں منیا کے فرق اے، انج سہ جے ملک دے پیر آئے۔ جناب محترم ملک بلال صاحب رئیس صاحب، جھلانا ہال، پیرس، فرانس، جناب دے پیش نظر ہک دوہڑا۔ ساڈی ڈھل گئی عمر تے شینہہ بنیا اے، میری جوہ دیا نویاں سائیاں۔ میری ڈیگر نال دوپہر تیرے ودے کردن بے تکیائیاں۔ توں قدر الطاف دی کی جانے، تیرے مگر جو ہین خدائیاں۔ سانوں جیندیاں گین اچ رکھیا کر، پچھوں یار کریں دلائیاں۔ ملک یاسر صاحب پکا یارانہ، ملک عثمان، جناب دے پیش نظر ہک دوہڑا۔ تیرے میرے پیار توں سڑدن لوکی، او کسے غیر دی من نہ چھوڑیں۔ بندے کوڑ مریندن، قسماں چیندن، کر دل بس دھن نہ چھوڑیں۔ کسے ٹھگ لا غرض دی غرضاں تے سارا لا تن دھن نہ چھوڑیں۔ میں قمر دی جان اے تیرے وچ، میری جانِ من نہ چھوڑیں۔ صاحب پکا یارانہ، بھائی داؤد صاحب، ضلع منڈی بہاؤالدین، جناب دے پیش نظر خصوصاً دوہڑا پیا کردا۔ او مانیا، ہن من مرضی دا دیس وسا، میں ہتھ تیں ڈھول توں چا چھڈیا اے۔ جیہڑا تیرے کان دھڑکدا ہا، اسے دل نوں آریاں لا چھڈیا اے۔ ہک آخری فرض محبتاں دا، او وی کر میں تیں ودھا چھڈیا اے۔ تیرے غم دے نال خدا دی سونہہ، میں ہنجواں نوں پرنا چھڈیا اے۔ بھائی ملک عباس صاحب، حال عراق در، ہک خصوصاً دوہڑا پیا کردا۔ ملک صاحب، اکھیں کھول کے تاک تیرا نوکر ہاں، میری سنگت دا صاحب سالار اے۔ تیرا کم نہ دشمناں چ کر بہنا، میری غربت دا پرچار اے۔ ہک میں نہیں شے انساناں وچ، ہوندے اے بھائی ہزارے۔ دکھ پھٹن دا نہیں ارمان تاں لگدا اے، جداں سجن گھٹین میارے۔ ڈھول وی ہوندن، اے لازمی نہیں بیلی پھردے ہوون، کئی ہینے ڈھول وی ہوندن۔ انہاں باجھ فراز گزارے کائی نہیں، پیسے کنجراں کول وی ہوندن۔ چوہدری مصطفیٰ گوندل صاحب، بھائی حسرت گوندل صاحب، بھائی یاسر بسرا صاحب، رانا عاصم صاحب، آل سنگت دی نذر، خصوصاً دوہڑا پیا کردا۔ دوہڑا جناب دے پیش نظر۔ میرے سجن عظیم ہن مجمع وچ، کالا تکرار شرابی دا، مخلوق خدا دی سندی رہی خطبہ خوددار شرابی دا۔ بہوں چر تائیں گونجدا رہیا ہا ہک لفظ چودھار شرابی دا۔ جتھے اڑ گیا مر گیا سائیں صفدر، انج ہوندا ای پیار شرابی دا۔ چوہدری مصطفیٰ گوندل صاحب، چوہدری حسرت گوندل صاحب، دوہڑا جناب دے پیش نظر۔ توں نال کھلوتا ایں، انج لگدا اے سنگ رانے خان کھلوتا اے۔ تیرا میرا سنگ نہیں ملک نوں پچیا، جگ بہوں پریشان کھلوتا اے۔ گلاں جگ دیاں سن کے سٹ نہ چھوڑیں، تیتھے یار ایمان کھلوتا اے۔ گلاں جگ دیاں سن کے سٹ نہ چھوڑیں، تیتھے یار ایمان کھلوتا اے۔ توں نال کھلوتا ایں، انج لگدا اے سنگ نال جہان کھلوتا اے۔ گوندلا، تیرے دشمن ڈار دے دشمن ہن، سکھی او باہسن یا میں باہساں۔ تتی وا دی تیں ول سوچ وی نہیں، یا تاں سیک آسن یا میں آساں۔ تیرے کھلے ہوئے ذہن چنتا دے، تھم ڈھاسن یا میں ڈھاساں۔ جداں ٹر پیا نال بھروسہ رکھ، تیرے دکھ راہسن یا میں راہساں۔ جداں نوکر آں وت نخرے کیہڑے، ہر حال گزارا کرنا اے۔ میں من ای آپ نوں ہولا کر کے تیرے بھار نوں بھارا کرنا اے۔ سدے کوئی سرکار نوں ہوئے کر کے کدن گوارا کرنا اے۔ تیرے دشمن جانن میں جاناں، تیں صرف اشارہ کرنا اے۔ چلاؤ جی گانا۔ مہربانی سر، بھائی علی بسرا صاحب، بھائی عثمان بسرا صاحب، چوہدری مصطفیٰ گوندل صاحب، چوہدری حسرت گوندل صاحب۔ دوہڑا جناب دی فرمائش تے خصوصاً پیا کرنا، ٹل لا لے جتنے لا سکنے، جو کرنے کار ایتھے میں آں۔ زورے وریاں تیر کریندا وت کہیں ہور دے بار ایتھے میں آں۔ وت آپ توں کہیں نوں نہ سمجھیندا، اکا کوئی نہیں ڈار ایتھے میں آں۔ توں چنگا جیہڑا ہوسیں من لینا، اوئے من لینا، پر اپنے گھر ایتھے میں آں۔ ہال پیرس فراز، بھائی عثمان بسرا صاحب۔ بھرا بھراواں دے دل دی دھڑکن، بھرا تاں اکھیں دے تارے ہوندن۔ اے چنگے ماڑے یا سوہنے کجھ اے، جنج دے ہوون پیارے ہوندن۔ دکھ مصیبت تے بھیڑ بھنڈیاں، جداں وی ویلا اوکھیرا آندا اے۔ میں تہر زندگی the touch کڈھیا، بھرا ای اصلی سہارے ہوندن۔ غرضاں دے سانگے دا بر کوئی نہیں ہوندا، شریفاں دی فطرت وچ شر کوئی نہیں ہوندا۔ ہزاراں مخالف زمانے تے ہوون، بھرا چنگے ہوون تے ڈر کوئی نہیں ہوندا۔ بھائی یاسر بسرا صاحب، جناب دے پیش نظر خصوصاً دوہڑا پیا کرنا بسرا صاحب، دوہڑا توجہ۔ بھائی مٹھو ہیر صاحب۔ ویڈیو بناؤ، بناؤ بھائی۔ بھائی مٹھو ہیر صاحب، پکا یارانہ بھائی یاسر بسرا صاحب، جناب دے پیش نظر خصوصاً دوہڑا پیا کردا یاسر بسریا۔ 8 سال پیار دے محکمے وچ کیتی نوکری، لایا داء کوئی نہیں۔ وفادار سپاہی نوں وڈیاں صاحباں دتی اج توڑی تنخواہ کوئی نہیں۔ میری محنت ہور سپاہی کھا گئے، وڈی اس توں یار سزا کوئی نہیں۔ چپ چاپ نقاش لٹیر ہو جا، جرنیل دے دل وچ جا کوئی نہیں۔ چپ چاپ رانا احسن لٹیر ہو جا۔ بھائی ساجی بسرا صاحب، بھرا دی نذر اک خصوصاً دوہڑا پیا کردا۔ دوہڑا توجہ۔ بھاویں حسن دے ڈھیر حمایتی ہوسن، کردار نوں رتبے ملدن۔ بیڑے بڈدن ہوس تے لالچ دے، سچے پیار نوں رتبے ملدن۔ اے دنیا میں سم جیہڑا نال کھلووے، اس یار نوں رتبے ملدن۔ رنگ پیسہ جنس نہیں فطرت ویہدی، وفادار نوں رتبے ملدن۔ پنڈال خالی کرو، گانا شروع کرو۔ لاؤ جی لاؤ، میڈم جی۔ جناب دے پیش نظر دوہڑا گوندلا۔ ہن ڈھیر اچائی توں ڈر لگدا اے، اسے کان ڈویرے ٹھیک آں۔ کیہڑی لوڑ اے شیر سداون دی، اساں یار کسیرے ٹھیک آں۔ اسی لوک نذیر خوشامدی کائی نہیں، بھاویں بھوک دیو گھیرے ٹھیک آں۔ ساڈی توبہ اج دیاں سانگیاں توں، دو قدم پچھیرے ٹھیک آں۔ شکر ہے یار۔ صاحب پکا یارانہ، رانا آصف صاحب اراں آؤ نا۔ اراں آویں نا یار، میں کے سنیا اے، کسے ہور نوں چن پیا آہدا ایں۔ میری ویکھ بلا اس عقیدت نوں توں پاگل بن پیا آہدا ایں۔ جیویں ہوندی اے ڈار توں کر ویکھیں، مینوں کوئی نہ بھن پیا آہدا ایں۔ ہاں سب کجھ سوچ سی جان اندازہ کر، توں دشمن سن پیا آہدا ایں۔ بھائی رانا بسرا صاحب، آفیسر پنجاب پولیس، جناب دے پیش نظر اک دوہڑا پیا کردا۔ تیرے حسن، ادا تے نخریاں تے دل آہدا اے میں دیوان لکھاں۔ رخسار تیرے دی لالی نوں یاقوت یا وت مرجان لکھاں۔ تیری وجہ توں میں مشہور آں بیشک، تینوں اپنی میں پہچان لکھاں۔ او تینوں ویکھ کے ششو پانے چا، تینوں جان لکھاں کہ جہان لکھاں۔ آؤ جی گوندل صاحب، دو چار دوہڑے بنائیے۔ تصویر شوٹ ہو گئی۔ شاہ ملنگ صاحب، بھائی۔ وسیم صاحب جناب دے پیش نظر خصوصاً دوہڑا پیا کردا۔ او شریکا، دوہڑا دسیں گدلا، میرا اعلان ای تے کھلی بانہہ ای، جے جوش آوی تاں پڑ بنا لئیں۔ میں گلاں کرنے دا عادی کوئی نہ، جے جگرا ساہوی تے پڑ بنا لئیں۔ دیہاڑ تیری، میدان تیرا، میں جیندا ہویم تاں تیں رہساں، میں جیندا ہویم تاں تیں رہساں۔ کسے وی موقع تے ہاں دی کوٹھی جے بھار چاوی تاں پڑ بنا لئیں۔ دھلی رت اچ آیا اے، جی آیا اے، کتھے باغ شباب دا سوٹ ای۔ معلوم ہوندا اے اسے موسم وچ گیا غیر دی اکھیاں نوٹ ای۔ چلو آ تاں گیا اے ڈھٹھے ہوئے گھر اچ، ونج ہر ہک ستم دی چھوٹ ای۔ میں دیگر چھوڑ کے دیگر ولیا اے، ہتھاں کمبدیاں نال اوہ سلوٹ ای۔ بھائی شہباز بسرا صاحب، بھائی شعیب شبی بسرا صاحب، آفیسر پنجاب پولیس، جناب تے آل سنگت، پورے پینل دی نذر خصوصاً دوہڑا پیا کردا۔ دوہڑا توجہ، اسی رلے وی بہوں آں، ساڈی قدر وی کائی نہیں، لج مگر تلیونا ہویا۔ کے کریے بدلے جی جی دے، گوہر جھڑکیونا ہویا۔ نویں نت ازمائش دے ویلن وچ پھٹی وانگ ولیونا ہویا۔ گھروں کر کے خرچے سجناں تے ہتھوں چگل سدیونا ہویا۔ رت ولدی پئی اے، حوصلہ کر، اجاں چیتر چڑھدا اے، سنگ لگنے۔ گھلی جدن ہوا خوش بختی دی، ونج آسمان پتنگ لگنے نیں۔ تے تینوں وی علم رستم جھایا، ڈنگ پرتن لگیا ڈنگ لگنے۔ تیرے جیہے رنگ بازاں ڈھونڈ کے ملنا اے، جداں سن اللہ پاک دے رنگ لگنے۔ چلا بھائی، پنڈال خالی کرو، گانا چلاؤ، گانا چلاؤ، گانا چلاؤ، گانا چلاؤ۔